نصرت امام شمار فرما اے رب العزت دنیا دے کڈا حق تے باطل تلسی پاک رسول دے بچڑے گوں کڈا اذن خروج دا ملس کڈا چھانتے باسی کڈا دکھیا ویر دو جلسی کڈا پاک مدینہ آباد حسی باند در شبیر دا کھلس رب صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد جندی ایک ضربت دی قیمت وچ جرے رومن دی نیت نہ لائے بیٹھے ہو پردہ پیا جندی ایک ضربت دی قیمت وچ سکلین دی بندگی تول گئی اولادیوں دی وچ جنگلان دے بھائیو باج قصور تیرل ایو درد روے دائشیاں کو جیری گال جہان تے ہول گئی جیندہ پتر نہ بھولیا چڑھنے سے اٹھے کیویں ماں مسئلے تو بھول گئی میں نوکر سے میں جیندہ پتر نہ بھولیا چڑھنے سے اٹھے مسئلے تم بھول بہت سونا سنے بے ازادہ رہو بامیں ایک مار دی ہے بابے دے سامنے آئیے جیندہ صدقہ اللہ کائنات بنائی ہے اون نبی اٹھی کے دھیدہ استقبال کیتا ہے ازاداروں اڈا دفعہ آئیے تا رسول اٹھی کے دھیدہ استقبال کیتا ہے ازاداروں بابے دے ٹورن تو بعد تقدیر میری سین کو اون دربار چگھن گئی ہے جتھا بابا باندھا سے ازاداروں اونتی کرسیاں تے بیٹھے رہن بدول کھڑی رہی 4 گھنٹیاں تو بعد کرسیاں تے باہانا لے آدھن کیویں آئیے بی بی آدھی حق گھنا نائیاں اے آدھن کوئی پیو دی لکھی ہوئی تحریر ہے تا پیش کر ازاداروں میری سین بابے دی لکھی ہوئی تحریر پیش کیتی ہے ازاداروں انہاں اتنے پرزے کیتن جیرے گواہ گھن گئی ہے انہاں چنامنا شروع کیتا ہے حسن امیر کو میری سین کچھ نہیں آکھا
حسین غریب دا منہ چم کیا دیے حسین تو اے ٹکڑے نہ چون تائیں پتران دے ٹکڑے چڑنے نا ازاداراں جڈن گھروں ٹوری ہے توال کالے ہن جڈن واپس گئیے سکیاں دھیاں نہیں سناتا میری سین اپنی مسکنت تے آ کے بیٹھیے ازاداراں آلیہ سین آ دیئے بزرگ مائی کتھو پیانی ہے بی بی آ دیئے دربار آلیہ سین آ دیئے بڑھڑی مائی ساڑی مائی دربار گئی کیا حق ملیس بی بی آ دیئے بچڑا گل لاؤ یہ جیاں حق ملائے جو تسا سچیاں دھیاں نہیں سناتا تسا سکیاں دھیاں نہیں سناتا ازاداراں رون دی اپنے بابے کو ہے کہیں کو تکلیف نہیں دیں دی رون دی گھر چھائی مسلمانہ کو رومن پسند نہ آیا در جلا دیتا محسن شہید پاسا زخمی درد ودھ گئے ازاداراں انہاں 11 بندیاں دا وفد بھیجائے جیرا علی بادشاہ دے درتے آئے دروازہ دکل باب کیتا نے نبیاں دا ناصر علی بحرین مسلمان آدن یا علی یادگار محمد کو آکھ رومن دا ٹائم مقرر کرے یا ڈین کو رووے یا رات کو رووے سیدہ دے حیا کرو جیندیاں کلمہ پڑھ دیو ان دی ہی کاتی ہے میں کیویں وانیا کھاں جو اپنے پیو دے غم میں نہ رو تسا تحریر بنا دیو خل دے عظیم مالک پیو دی دھیے میں تحریر پیش کرے نا جیرا میں کو جواب دے سی میں تو اکوا دینا ازاداراں سچیں دے کھڑیاں سیدہ دے گھبراؤ نہیں تو آدھی تحریر دے ٹکڑے نہ کرے سی بلکہ جہاڑے قیامت اللہ دی کچہریت پیش کرے سی کمبر بھائی ازاداراں انہاں تحریر بنائیے تحریر آلہ کاغذ میں دے امام دے ہاتھے چھے اکھیں وستیان این پہلا قدم درد اندر رکھے زبان میں جتنے پاسے دے دردن سارے بھول گئے امن کو اکل مار کے آدھیے جلدی آؤ میرے بازو پکڑ کے اٹھاؤ میرے سردار پیاں دے بی بی آدھیے میں سردار دی تازی واسطے کھڑے تھی نیاں علی بادشاہ دے کنہ تے آواز پہنچی سیدہ دے بطول میں تے کتنا دیا تعظیمہ معاف کی تھیں جلن دی کھڑ کے نماز نہیں پڑھ سکتی سیدہ دے تو سجے ادنال تسبیح بھی نہیں پڑھ سکتی آدھیا یا علی میرے دوالے تے کوئی احسان نہیں میں بابے دی سنت ادا پئی کرنی ہے ٹور دے ویلے میں کو بابے آکھائی علی دی تعظیم عبادت کر کے سمجھے بی بی آدھے یا علی شور کیا ہے بیر بندے کونان علی فرمینن پیو دری آیا ہے کھڑنی او مومنہ میری سین سمجھے ہوئے لوگ کہے کھڑے ہو سین جرے جنازے چھ نہیں آرل بی بی آدھے یا علی نکو میرے بابے دی مکانا جی یاد آئیے سیادہ دے نروہ مکانی نہیں ہٹکانا ہے
تو جان بابے دی ریت جانی بی بی آدھے یا علی مسلمانہ کو حیا نہیں آیا میں بابے تو بعد کوئی چوکھا جیمنا ہے بی بی آدھے یا علی نہ کوئی میری بہن ہے نہ کوئی بھرا ہے ماں بچپن چھوڑ گئی آئی بابا جوانی جو اٹھڑا کر گئی ہے میں گھر نہ رواں تو وقت کت من رواں بی بی آدھے میں روساں میری قبر روسی میری میت روسی یا علی تسا مسلمانہ نہ وعدہ کرو میں کو گھر نہیں روڑ دے دے تب میں جگلہ چول روسا ازادہ رہو علی بادشاہ مسلمانہ نال وعدہ کی مدینے تو بہ ایک درخت نال جھوپڑی بن جہاں نام بیت الحزن رکھا گی پہلا امام کوٹا جرا بنایا علی رنی نبی دی دھی پترہ کو علی چاوے دھیا کو دایا چاوینا پاسے تیاتر کیا نبیہ دا سلطان بابا دھی جنگلے جروڑ پیویں دی ازادہ ناؤ کچھ دیوانا میری سین میں دی رہی کچھ دیوانا تو بعد مسلمانہ درخت کب چھوڑا جھوپڑی جلا چھو ازادہ ناؤ نگاہ پئی علی بادشاہ دی باویں جتنا صابرہ روندہ روندہ زمین تے بے بی بی آدھے یا علی کڑان رو میں کیوں روندے ہو سیادہ دے بطول تیرے دکھ روینے مسلمانہ داغت کب چھوڑا ہے جھوپڑی جلا دی تھی ازاداروں درد وقت گئے دیواراں دے آسرے گھر پہنچی میری سین دائیاں کو آقا ہے جلدی کرو میں کو مسلح بچھار ازاداروں عبادت کرینے میری سین دی آنکھ لگ گئی بابا خوابج ملائے دھی دی پیشانی چون کے فرمینے میری پیاری دھی تھک پئیے آدھیا بابا تکینا تیرے کلمہ کو روان جو نہیں دے دے میں جنگلے چرون دی ودیاں او میرا کائنات دا کریم بابا دھی دے پیشانی چوم کے فرمینے آج رات دی مہمانے آدھی رات میں دھی کو گھن ویس ازاداراں جا گئی ہے حقل مار کے آدھیے بین فضا جلدی کر میں کو علی بادشاہ کو سڑ دے علی بادشاہ آئین میری سین قدمہ جاترہ کیا دیا یا علی میں تیری آج رات دی مہمانا دی رات میں کو بابا گھنویس یا علی میری چند وسیطہ سنو سیادہ دے کیوں نکھڑے نہیں ہے بی بی آدھیا یا علی میری پہلی وصیت ہے میرا جنازہ آدھ رات پوچھا میں بی بی آدھیا میرا جنازہ آدھ رات پوچھا میں
میرے جنازے دا تابوت بناویں سیدہ دے بطول ادرات کو جنازہ و تابوت دی کیڑی لوڑ قدمہ دے ادرہ کیا دے یا علی تسا جان دے ہو میں وڈی پردہ دارا بی بی آدیا میں نے ستاریاں کنوئی پردہ سیدہ دے بطول لوکان دے رات کو مردن دی کو جنازے ہو دور دے رشتہ داران بی بی آدیا یا علی میرا جنازہ چھوڑے میرا قیام ہے یا علی میری قبر تے آسو سیدہ دے کیوں نہ آساں ہر روز بی بی آدیا یا علی ہر روز آ سگئے تو ٹھیک ہے ہر روز نہ آ سگئے جمعرات دی رات ناگا نہ کریں ساری اولاد بگدیاں میں بی بی آدیا حسین بھانا نگرو بس جائیاں میں میری قبر دے آسماں میں او میرے دکھا دا علاج حسین ہی ازاداراں دنیا تو پردہ کی تیس میں جو سیادہ میری زبان طاقت نہیں جو میں نہ دے غسل کفن ضرورت ہی کوئی ازادہ رو اے غسل کفن کل پاک جنازہ تیار زنجو بار دی شہزادیہ دیا یا علی دھیاں پترہ کو منہ رکھو علی بادشاہ گمت کے فرمینن منہ دیکھ گنا تو سایمڑی دا منہ دیکھ گنا تو سایمڑی دا باندھ کفن دے آپ کھولے دا جرا ہاتھ پاسے تو نہیں چین دی ایدی ساری تفصیل دسے دا علی بادشاہ رو کے فرمینن حسن امیر حسن دا جی بابا سیدہ دا سارے آئیوں توالی بہن نہیں آئی سیدہ دا سارے آئیوں میری استالی دھی نہیں آئی حسین غریب اگامات کے فرمینن او میت چاہدی ہے پر توادے تو شرما دی ہے اون کھولنے سر دے وال جو ہے نا یا گال جگر کو کھا دی ہے تو سائق لالا باہر ٹھہر ونو ماشاءاللہ معزز سامعین مومنین کرام زیب ممبر ہوں گے